دی آپس دے اندر محبت رکھی، انہاں جوڑیاں دے اندر کشش رکھ دیتی، مرد نو عورت وال مائل کیتے، عورت نو مرداں وال مائل کیتا۔ رب کائنات نے انہاں دی باہمی ضرورت بنا دیتی، انہاں دی لگن بنا دیتی۔ ہن ذرا غور کرے آجے، مرداں نو عورتاں وال مائل کیتا ہے، عورتاں نو مرداں وال مائل کیتا۔ سب تو پہلا مرد بنایا، انہوں کوئی دوسرا مشن دین تو پہلے، کوئی دوسرا کام کروان تو پہلے او دی بیوی نو پیدا کیتا، او دا ساتھ بنایا اور جائز اور رب دے حکم دے مطابق انہاں دا تعلق جوڑ دیتا ہے۔ حضرات ذرا غور کرے آجے، رب کائنات نے ضرورت بنائی، مرد واسطے عورت، عورت واسطے مرد، اور اعلان کیتا ہے زُيِّنَ لِلنَّاسِ زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ الْمَآبِ۔ فرمایا میں دنیا دی زندگی دی زینت بنا دیتی، اللہ نے کشش رکھی، حب الشہوات من النساء، مرد واسطے عورت دے اندر کشش رکھ دیتی، عورت واسطے مرد دے اندر کشش رکھ دیتی۔ پھر انہاں ضرورتانو انہاں خواہشانو پورا کرنے واسطے شریعت دے پیرائے مقرر کر دیتے، شریعت دے ضابطے مقرر کر دیتے، جائز تعلق قائم کرن دے طریقے استوار کر دیتے۔ میں قربان جاواں کتنا پاکیزہ نظام، کتنی غیرتاں والا نظام، کتنی شرما والا نظام، کتنے حیاواں والا نظام۔ اور اس تو اگے سنیا جے فرمایا اسا بیویاں پیدا کر کے وَخَلَقْنَا لَكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا، بیویاں دے اندر مرداں دا سکون، عورتاں دے اندر مرداں دا سکون، عورت دے اندر مرد دی محبت، مرد دے اندر عورت دی محبت۔ فرمایا اے نظام فطرت، اگر کوئی پٹڑی تو اترے گا، خالق کائنات دے مقرر کردہ ضابط نکاح حضرات شادی تو بغیر تعلق قائم کر کے حدود اللہ نو پامال کرے گا، اے لوگ خبیث بن گئے، اے لوگ پلید بن گئے، اے لوگ ناپاک ہو گئے جنہاں نے اللہ دیا حدود تو بغیر اللہ دیا حدود نو پامال کر کے مرداں نے عورتاں نال تعلق قائم کیتا، عورتاں نے مرداں نال تعلق قائم کیتا۔ اللہ دے نفاذ، اللہ دے نازل کردہ نظام تو بغیر، اللہ دے قانون تو بغیر اللہ دی حدود اللہ نو پامال کیتا۔ فرمایا اے خبیث بن گئے، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات، گندیاں عورتاں گندے مرداں واسطے، گندے مرد گندیاں عورتاں واسطے۔ اگر حدود اللہ نو پامال بھی کرنگے، اللہ دیا حداں نو پار بھی کرنگے، پھر بھی کم از کم مرد عورت وال مائل ہوئے گا، عورت مرد وال مائل ہوئے گی۔ حضرات اے تے ہوگے خبیث، لیکن اللہ میری توبہ جتے مرد مرد وال مائل ہوئے، عورت عورت نال تعلق قائم کرے، مرد مرد دے نال جناب اپنا تعلق قائم کرے، جتے قانون آ جائے مرد مرد نال شادی کرے، مرد مرد دے کولو اپنی خواہش اپنی شہوات پوریاں کرے، عورت عورت دے نال شادی کرے، عورت عورت کولو شہوات پوریاں کرے۔ حضرات جڑے مرد عورتاں وال مائل ہوئے بغیر نکاح تو او تے بن گئے خبیث، جڑے مرد مرداں وال مائل ہوئے انہاں نو کیڑی ڈگری دتی جائے، جتے عورت نال عورت دے نکاح دی اجازت دتی جائے اوتے کیڑی ڈگری دتی جائے گی؟ تانوں پتہ ہونا چاہیے۔ حضرات ملک پاکستان دے اندر قانون بن چکے ہیں ایک ٹرانسجینڈر ایکٹ دے نام تے، اور خواجہ سراواں دا بہانہ بنا کے خسریاں دا حضرات جڑے مخنث نے انہاں دا بہانہ بنا کے کہ خواجہ سراواں واسطے انہاں دے حقوق، انہاں دے جناب اے ملک پاکستان دے اندر ریاستی حقوق انہاں نو دتے جان، انہاں دے حقوق دا بہانہ بنا کے بے غیرتی دا قانون پاس کیتا گیا، بے حیائی دا قانون بنایا گیا۔ کوئی مرد اپنے آپ نو جناب وہ محسوس کرے میں ہن عورت بن گیا، نادرہ نو جا کے کہے جناب میرا نام
تبدیل کر دیو. پہلو میرا نام سی ناصر, اج تو بعد لکھ دیو ناصرہ. اگے مدنی نہ لا دیا جی. اج تو بعد میں ناصرہ, میرا نام فلاں ہے. اج تو بعد میں جناب عورت ہاں. کوئی عورت جا کے کہے میں اپنے آپ نو محسوس کرنی ہاں میں مرد ہاں یا مینوں مرد بن جانا چاہیے, ملک پاکستان دا قانون ان اجازت دے. حضرات اس تو بڑھ کے کوئی مرد دے نال اپنا تعلق قائم کرے, ازدواجی تعلق قائم کرے, نکاح کرے, شادی کرے. نکاح تے بدبختاں نو کتھوں نصیب. مرد نال شادی کرے قانون اجازت دے رہے ہیں, عورت نال شادی کرے قانون اجازت دے رہے ہیں. حضرات ایک کسی بغیرت معاشرے دا قانون ہو سکتا ہے, ایک غیرت مند معاشرے دا قانون نہیں ہو سکتا. غیرت والے اجے زندہ نے انشاءاللہ ملک پاکستان دے اندر اسلام دی تعلیمات دے مطابق. حضرات یہ رشتہ ازدواج نو قائم کرنے والے اور اسلام دے انہاں شاعر دا دفاع کرنے والے اجے غیرت والے زندہ نے انشاءاللہ. اور جب تک زندہ رہیں گے اس بات کا عزم کرو, بالجزم کرو, جب تک زندہ رواں گے بے حیائی دا قانون پاکستان وچ چلن دیاں گے اور اپنی آواز اٹھاواں گے. کوئی انشاءاللہ آواز تھوڑی جی اٹھا کے دسو, قانون ختم کراواں گے انشاءاللہ. سارے نہیں بولے بلند آواز, قانون ختم کرواواں گے انشاءاللہ. اور آواز اٹھائی گئی ہے مرکزی جمعیت اہل حدیث عالمی نے اللہ دی رحمت دے نال اس بات کا اعلان کیتا ہے. اسی اللہ دے فضل و کرم نال اس ایکٹ دی مخالفت واسطے میدان عمل دے اندر آ رہے ہیں. اور کل 4 بجے پریس کلب لاہور دے اندر احتجاجی پروگرام رکھے ہونا ہے انشاءاللہ. اسی اتنی دیر تک چین نال نہیں بیٹھاں گے جب تک ایک قانون ختم نہ کیتا گیا. زور نال کہو انشاءاللہ. ایسا بے غیرتی دا, بے حیائی دا قانون اس معاشرے نو کیڑے پاسے لے کے جایا جا رہے ہیں. خالق کائنات نے فرمایا جڑے لوگاں نو بے حیائی تے لگان انہاں واسطے دنیا آخرت دے اندر دردناک عذاب. ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ. اور کتے میرا مالک اعلان کر رہے ہیں, فرمایا کائنات دے لوگو الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء. شیطان جیڑا ہے فحاشی عام کر کے, بے حیائی پھیلا کے, عریانی پھیلا کے لوگو توانو فقیر بنانا چاہتا ہے. قرآن دے لفظاں تے غور تے کرو نا. الشیطان یعدکم الفقر, شیطان فقر وال بلا رہے ہیں, شیطان بھوک وال بلا رہے ہیں. شیطان توانو فقیر بنانا چاہتا ہے, کنگلا کرنا چاہتا ہے, بھوکا ننگا بنانا چاہتا ہے. ویامرکم بالفحشاء, شیطان اور کسی طریقے سے تمہیں فقیر نہیں کر سکتا. اس کے پاس تمہاری فقیری, تمہیں فقیری میں ڈالنے کا جو طریقہ ہے وہ ہے فحاشی, عریانی, بے حیائی. شیطان چاہتا ہے تو فحاشی دی دلدل دے اندر گرا کے کنگلا کر دیتا جائے, بھوکا ننگا کر دیتا جائے. واللہ یعدکم مغفرۃ منہ وفضلا. اللہ چاہتا ہے تسی ایمان والے رہو, حیادار رہو, تاکہ اللہ تواڈے تے اپنا فضل کردا رہے. اللہ اپنے فضل وال بلا رہے ہیں, اپنے کرم وال بلا رہے ہیں. ایمان والے بنو, اللہ دا فضل ہوئے گا. اور جدو بندہ بے حیا ہو جائے نا, نبی کریم علیہ السلام نے فرمایا حیا اور ایمان دونوں ایک دوجے نال لازم و ملزوم نے. جس معاشرے چو حیا نکل جائے ایمان بھی, اور جس معاشرے چ ایمان نہ رہے حیا نہیں رہتا. حیا اور ایمان لازم و ملزوم نے. اور ظالمو اس معاشرے نو بے حیا بنا کے کنگلا کرنا چاہتے ہو. اگے تواڈے پلے ہے کی بے حیائی آ گئی, بے حیائی بڑھ گئی, بے حیائی دے قانون پاس ہو گئے. اللہ جاندا ہے پھر اس ملک دا او حال ہوئے گا جتوں مرضی تے جنوں مرضی بلا لو, جنوں مرضی جناب تسی وزارت خزانہ دے دیو, خزانے دیا چابیاں جنوں مرضی دے دیو. اگر اس معاشرے دے اندر بے حیائی نو کنٹرول نہ کیتا گیا, حکمرانوں سنو, جناب شہباز شریف صاحب
سنو جناب چودھری پرویز الہی صاحب سنو، اگر اس بے حیائی کو کنٹرول نہ کیا گیا، اگر اس بے حیائی کے قانون کو ختم نہ کیا گیا، کائنات کا کوئی نظام اس معاشرے کو حضرات اس بحران سے، مہنگائی کے بحران سے اور مالی کشیدگی کے بحران سے کائنات کا کوئی نظام نہیں نکال سکے گا۔ حیادار بن جاؤ، معاشرے نو حیادار بنا دیو، اللہ دا فضل تواڈے تے برسن لگ جائے گا، رحمتاں برکتاں دا میہ پوے گا۔ اور جڑی بات میں عرض کر رہے ہوں، خالق کائنات نے جوڑے بنائے، انہاں جوڑیاں دی رغبت رکھی، انہاں جوڑیاں دی محبت رکھی۔ اگے جوڑے اے جناب آدم علیہ السلام دی اولاد وچوں اللہ نے بڑے مرد پیدا کیتے، بڑیاں عورتاں پیدا کیتیاں، انہاں دے جوڑے بنائے، انہاں جوڑیاں دے وچوں ایک جوڑے چوں مینوں پیدا کیتا ہے، ایک جوڑے دے وچوں اس مالک نے تانوں پیدا کیتا ہے۔ ہن ذرا غور کر دے جانا، رب کائنات نے پیدا کرن تو بعد حق دسے، فرمایا بندیا جنہیں تینوں پیدا کیتا ہے او دا تیرے اوتے حق ہے۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تیرے رب دا تیرے اوتے حق کیوں؟ انہیں تینوں پیدا کیتا ہے، جنہیں پیدا کیتا ہے پہلا حق او دے اور دوجا حق اونا دے جنہاں دے ذریعے پیدا کیتا ہے۔ ذرا ترتیب سنو، اللہ دے قرآن نال دل لگاؤ۔ پہلا حق اونا دے جنہاں دے ذریعے پیدا کیتا ہے، دوجا حق اونا، پہلا حق او دے جنہیں پیدا کیتا ہے، دوجا حق اونا دے جنہاں دے ذریعے پیدا کیتا۔ پیدا کرن والا کون؟ سارے بولو، گج کے بولو، کون ہے؟ پیدا کرنے والا اللہ۔ یہ اپنا حق کی دس رہے ہیں، اللہ تعبدو الا ایہ، اے بندیا پیدا میں کیتا ہی اس واسطے میرے تو علاوہ کسی نو معبود نہ منی، کسی دی عبادت نہ کری، کسی دے سامنے سجدہ نہ کری۔ سجدہ عبادت، رکوع عبادت۔ حضرات ذرا غور کرے آجے قیام دی حالت اندر ہاتھ بن کے خشوع نال کھلونا عبادت۔ بولی جاؤ دعا، سارے نہیں بول دے، دعا، ندا، صدا، مشکلہ ویلے پکار، حاجتاں بن جانتے پکار، عبادت۔ حضرات ساریاں عبادتاں نے، ذرا میرے نال بول کے دسنا، نظر و نیاز، نظر بھی عبادت، نیاز بھی عبادت، یہ ساریاں عبادتاں نے۔ اور دے نال نال نفع تے نقصان دا مالک سمجھنا عبادت، عزت ذلت دا مالک سمجھنا عبادت، روزیاں تے خزانیاں دا مالک مننا عبادت، اولاداں دین تے قادر مننا عبادت، ڈبیاں تارن والا مننا عبادت، بگڑیاں بنان والا مننا عبادت، ہواواں چلان والا مننا عبادت، لوگوں بارشاں برسان والا مننا عبادت۔ ہن گج کے بولو، ہر قسم دی عبادت دے لائق کلا، سارے نہیں بولے کلا، اے کلا اللہ رب کائنات نے کیا ہے، اے میرا حق کی تیرے ہوتے عبادت کری میری، اللہ تعبدو الا ایہ۔ دیکھنا تیرے واسطے سارے انتظام کرنے والا کون؟ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ محبت نال سناؤ ہاں سبحان اللہ۔ جدیاں تعریفاں سن دیو پہ جے ٹھنڈ پیندی ہے او دی ہور تعریف کرو سبحان اللہ۔
اے سارا انتظام تیرے واسطے کرن والا جعل لکم الارض قرارا زمین نو فرش بنایا والسماء بناء آسمان نو چھت بنایا وصورکم تیری تصویر بنائی فاحسن صورکم کڈی سونی تصویر بنائی ورزقکم من الطیبات پاک چیزاں دے وچوں تیریاں روزیاں دا انتظام کرتا ہی پیا ذالکم اللہ ربکم اے اللہ تیرا رب اے اللہ جے تہاڈا رب فتبارک اللہ احسن الخالق فتبارک اللہ رب العالمین اور اگے فرمایا هو الحی لا الہ الا ہو فادعوہ جنہیں تیرے واسطے سارا کچھ کیتا ہے وہ زندہ ہے وہ دے کوئی علاوہ الہ بھی کوئی نہیں تیرے کولوں بھی مطالبہ کر رہے ہیں ایک کو چیز دا تقاضا کر رہے ہیں فادعوہ جے میں تیرے واسطے اینا کچھ کیتا ہے تو میرے واسطے بس اینا کر دے فادعوہ جدوں بھی لوڑا پین پکارنا کنوں ادھر توجہ میرے فادعوہ جدوں بھی جد تے اوکھا ویلا آئے فادعوہ دکھ ہوئے سکھ ہوئے خوشی ہوئے غمی ہوئے بیماری ہوئے تندرستی ہوئے تنگ دستی ہوئے فراوانی ہوئے ہر حال دے اندر فادعوہ بول کے دسو کنوں پکارنے اللہ کلے نو پکارنے ایک کوئی گلتا تقاضا کر رہا ہے میں تیرے واسطے اینا کیتا تو میرے واسطے بس اینا کو کر دے فادعوہ اس اللہ کلے نو صدا مارے اور محبت دینا سننا جدے درد ہوتے انبیاء رو رہے نے اولیاء رو رہے نے اتقیاء رو رہے نے صلحاء کھڑے نے او دے درد آ جاؤ فقیر بن کے سوالی بن کے اے جو اس رب دا حق کدا دارے میں قربان جاواں کہ جب آدم پیارا پریشان ہویا جب آدم پیارا پریشان ہویا تیرے در پہ آیا تیرے آگے رویا تیرے در پہ آیا تیرے آگے رویا تو نے ہی اس کی عرش والے مالکا تو نے ہی اس کی ہر مشکل ٹالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم سبحان اللہ زندہ نہ ہی تکلف کرو جا ایڈا اوکھا نعرہ مارنا تے رہنی دیو نعرہ مارن دی بجائے اللہ دیاں صفتاں کر لو نا میں کہنا یا حیو تساں کہنے یا حیو سارے مل کے محبت دینا یا حیو یا قیوم یا حیو یا دو جہاں کے والی سارے نبی تیرے در کے سوالی یا حیو اور یونس کو مچھلی سے تو نے نکالا یونس کو مچھلی سے تو نے نکالا ایوب کو بھی تو نے سنبھالا یوسف کی بھی تو نے یوسف کی بھی تو نے ہر مشکل ٹالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو اب بند ہو گیا جی ڈبا انہوں چھیڑیا جا اگر آپ دل لگاؤ محبت دینا میں قربان جاواں انبیاء اولیاء اتقیاء صلحاء آل رسول آل بیت اطہار سارے اللہ دے درد فقیر اللہ دے درد منگتے انہاں سارے دی عظمتیں میں اے اللہ دے درد فقیر نے اللہ دی عظمتیں وے اللہ کلا غنی انبیاء سارے فقیر اولیاء سارے فقیر اتقیاء سارے فقیر اور ایک گالی یاد آگئی سنا دیا پیر نصیر الدین نصیر گولڑوی رحمت اللہ
پیر میر علی شاہ کتھے میرے علی، مولانا خورشید صاحب کتھے میرے علی کتھے تیری صلاح ہے؟ پیر میر علی شاہ دے پوتے، پیر انہاں دے گدی نشین پیر نصیر الدین نصیر گولڑوی رحمت اللہ علیہ، پتہ کیا نا کس سے مانگیں کس سے مانگیں، اچھا لے آنی ڈبا، کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں، کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں، اور دنیا میں حاجت روا کون ہے، سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو۔ قرآن سمجھ نہیں آتا، گولڑے والے پیر دی سن لو، سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے۔ اور پیر صاحب نے گل کی تھی، کمال کر دیتی، انبیاء اولیاء اے سارے طبقات گن دے جانا، انبیاء اولیاء اہل بیت نبی، انبیاء اولیاء اہل بیت نبی، تابعین و صحابہ پہ جب آ بنی، گر کے سجدے میں سب نے یہی عرض کی، تو نہیں ہے تو مشکل کشا کون ہے۔ میں قربان جاواں، ہن گل سنے آجے پیر صاحب کی کہہ رہے نے، اولیاء تیرے محتاج اے رب کل، تیرے بندے ہیں سب انبیاء و رسول، اولیاء تیرے محتاج اے رب کل، تیرے بندے ہیں سب انبیاء و رسول، ان کی عزت کا باعث ہے نسبت تیری، ان کی عزت کا باعث ہے نسبت تیری، ان کی پہچان تیرے سوا کون ہے۔ انبیاء اس درد فقیر، اولیاء اس درد فقیر، اتقیاء صلحاء اس درد فقیر، او کلا غنی ہے۔ میں قربان جاواں، اللہ کہہ رہے نے ویکھ میں تیرے واسطے کی کچھ کیتا، ہن تیرا کم بن ہے تو میرے واسطے اینا ہی کر دے، فادعو، میرا در چھڑ کے کسی اور دا دروازہ نہ کھڑکایا کر، میرے در تو علاوہ اُراں پرا نہ جایا کر، جدھر جائیں گا جنہوں میں پکاریں گا پہلی گل تیرے لا یسمعوا دعاءکم، اے تیری پکار نو سن دے نہیں، ولو سمعوا جے اسی سنا بھی دئیے اے سن بھی لین، مستجابوا لکم اگوں جواب دین جوگے نہیں، ویوم القیامت یکفرون بشرککم، قیامت والے دن اے تیرے اس شرک تو بالکل برات دا اظہار کر دین گے، میرا در چھڑ کے کتے نہ جایا کر اور کسے نو نہ پکاریا کر، اور کتے جائیں گا وہ تیریاں سنے گا ہی نہیں۔ اور سنے آجے اللہ دا قرآن دس دے پیا، فرمایا جنہاں نو میرے تو علاوہ پکارتے ہو اے مکھی بناؤن جوگے نہیں، مکھی بناؤن جوگے نہیں، اور مکھی بنانا تے بڑی دور دی گل ہے۔ فرمایا انہاں دے اگے کھانے پے ہون، انہاں کھانیاں دے اتے جناب ایک مکھی آ جائے، مکھی اپنے منہ دے قدر کھانے دا ایک ذرہ انہاں پیراں دے اگوں، انہاں بڑے بڑے دعوے کرن والیاں دے اگوں مکھی اپنے منہ دے برابر ایک ذرہ کھانے دا چوک کے لے جائے۔ فرمایا اے سارے رل کے اس مکھی دے منہ دے وچوں اپنے کھانے دا ذرہ واپس کھو سکدے لن یخلقوا ذبابا، اے تے مکھی نہیں بنا سکتے، ولا اجتمعوا له وان يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب وما قدر الله حق
हक्का कदरे फरमाया ये भी कमजोर, ये भी कमजोर, ये भी कमजोर। ज़अफ़त तालिब वल मतलूब, किते अफसोस दी गल है मक्खी दे कोलों ते लुकमे दा जर्रा रोटी दा खाने दा जर्रा वापस खो नहीं सकदे। तेनू पुत्र दे सकदे ने, तेनू धियां दे सकदे ने। फरमाया ये भी कमजोर ने, इन्हां दे दर ते सवाली बन के आउण वाला भी कमजोर है। इस वास्ते साडी दावत है ओए कमजोरा, कमजोरा कोलों नहीं मंगीदा। ओए भुखिया, भुखिया कोलों नहीं मंगीदा। ओए फकीरा, फकीरा कोलों नहीं मंगीदा। ओए मोहताजा, मोहताजा कोलों नहीं मंगीदा। ओए कमजोरा, कमजोरा कोलों नहीं मंगीदा। कमजोर कोलों ना मंग, मंगना ही ते शाहजोर कोलों मंग। अल्लाह कोलों होर मंग, मंग खा चकना क्यों? अल्लाह कोलों होर मंग, होर मंग, होर तो ना मंग। अल्लाह कोलों होर मंग, होर तो ना मंग। कमजोर अकल वाले आ, कमजोर तो ना मंग। मंगण वाला वेखो लोको सारा जग जे, मंगण वाला वेखो लोको सारा जग जे। अता करन वाला मेरा कल्ला रब जे। तू अल्लाह जिंदा मंगण वाला वेखो लोको सारा जग जे। अता करन वाला मेरा कल्ला रब जे। 235 235 किसे फोर तो ना मंग। कमजोर अकल वाले आ, कमजोर तो ना मंग। अल्लाह कल्ले दे दर दा फकीर बन के गल सुने। अज लोगों ने ना साडे बुजुर्गों ने तौहीद बयान करनी, हादसा हो गया 1974 के अंदर ते लत्तां दोवें टुट गईयां। बस का हादसा होया, बस आके जनाब खलोते ट्रक के अंदर वजी। बयान करके आ रहे सन खिताब फरमा के जामे सल्फिया फैसलाबाद तो हादसा हो गया। उलमाए किराम तवज्जो करे, अज लत्तां दोवें टुट गईयां ना। मौलवियां बड़े बड़े जनाब बयानात कीते, बड़े बड़े खिताबात कीते। वेखिया साडे बुजुर्गों की तोहीन करदा सी, आंदा सी कर कुछ नहीं सकते। बाबियां लत्तां तोड़ियां ने कि नहीं? बाबियां लत्तां तोड़ दित्तियां। बुजुर्ग फरमान लगे ए बाबे लत्ती पैन नूं रखे। अल्लाह माफ, ये बुजुर्गों की इज्जत है। और बाबे लोकां दियां लत्तां, जेड़े अल्लाह वाले ने लोकां दियां बावां, उथे सांगले जनाब सांगला हिल। अजकल जिला ननकाना उत्थे एक बेरी लगी, उन्होंने कहा जेड़ा बंदा इस बेरी की टहनी तोड़ देगा बाबे कोलों दियां लत्तां बचदियां। बाबा जी लत्तां तोड़ देन, ईमान नाल दसो ये अल्लाह दे वली दी इज्जत है? बाबे दी कबर तो टहनी तोड़ो, बाबा लत्तां तोड़े, बाबा बच्चे मार दवे, बाबा लोकां दियां बावां भांदे, लोकां दे झुगे उजाड़ दवे। ये वलियां दी इज्जत, ये ते सरासर औलिया दी तौहीन है। उन्होंने कहा जे टहनी तोड़ दियो ते तुहानू होवे भी कुछ ना ते फिर मनीए। उन्होंने कहा टहनी नहीं, जे टाली वड दईए ते बाबा कवे भी कुछ ना। कहन लगे हो ही नहीं सकता। बड़ा वायरल है ना ये वाकया, वीडियो मौजूद है यूट्यूब ते। गए उथे अल्लाह दी रहमत नाल तौहीद वाले, उन्होंने कुहाड़ा फड़िया, जा अल हक वज़ाकल बातिल इन्नल बातिला काना ज़हूका। पूरी टाली वड के ना ते मरकदी मस्जिद अहले हदीस बाग वाली सांगले दे दरवाजे ते रख दी। और जनाब उस पिंड दे चौधरी ने इतना दावा किया, अकीदा ऐसा बनया सी ना जे टाली वड दियो तुहानू कुछ ना होवे, मैं अहले हदीस भी हो जावांगा, 1 लाख रुपया नकद इनाम भी दवांगा। उन्हें टाली वड दी। हुण बाबे ने कुछ कहना नहीं सी, क्योंकि बाबा ही ते साडे ने। बाबे नू पता है अगे जड़े आउंदे सन ओ मुशरिक सन, उन्हां दा कीता ए सी नफे नुकसान दा मालिक मैं आ। जड़े अज आए ने ना इन्हां दा कीता नफे नुकसान दा मालिक अर्श वाला, लिहाजा मैं इन्हां दा कुछ भी बिगाड़
میں انہاں نوں کچھ نہیں کہہ سکدا, کچھ بھی نہ ہویا, پوری ٹالی وڈ دتی. انہاں کہا چوری صاحب تہاڈا ساڈا معاہدہ ہویا سی جے ٹالی وڈ دیے تے کسے بندے نوں کچھ نہ ہوے تسی لاکھ روپیہ بھی دینا تے بھابی بھی ہونا ہے. کہنے لگا روپیہ لاکھ لے لو, بھابی میں کون نہیں جیونا, بھابی میں نہیں جیونا. حضرات انہاں مکے والیاں والی کیفیت اکھیں سب کچھ ویکھ کے اپنی کتاباں دے اندر سب کچھ پڑھ کے پیشین گوئیاں سن کے ہر چیز پوری ہوندی ویکھ کے پھر بھی مننا نصیب دے اندر نہیں. اللہ میری توبہ, میں جڑی بات کر رہی ہاں آؤ دل لگاؤ محبت دے نال. انبیاء اس درد فقیر, اولیاء اس درد فقیر, اتقیاء صلحاء اس درد فقیر, انہاں ساریاں دی عظمت اے رب دے فقیر نے, رب دی عظمت اللہ کلا غنی ہے, اللہ کلا غنی. میں قربان جاواں, فرمایا فادعوہ, جدوں بھی پکارنا ہے اس اللہ کلے نو پکارنا ہے. اے راجپوتا جٹا زمیندارا فادعوہ, ارے سید صاحب تہاڈی سین نو سلام ہوئے گا, پر اوکھے ویلے سوکھے ویلے فادعوہ فادعوہ. ارے جناب پہلوان رستم زمان, ارے چوہان صاحب, ترخان صاحب, موچیو نائیو دھوبیو تیلیو ترخانو, ڈوگرو تے گجرو, چیمیو تے چٹھے ہو. حضرات ذرا غور کرے آجے مغل اعظم صاحب, اے کائنات دے انسانوں جے کوئی رہ گیا میں معذرت چاہنا, اے بیبیو, اے بابو, اے چھوٹیو, اے بڑیو, کالیو تے گوریو, ایک کوئی حق کے ادا مانگدا جے پیادے چ ڈنڈی نہ ماریو. فادعوہ فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین. اس اللہ دے درد فقیر بن کے رہنا. آواز دا پیغام لوگو, میں عرض کیتا نہ دو ہی نے, کنے دوواں دوواں دیو, بولو کنے نے, جان وچ بھی دو اور ایمان وچ بھی. اور جدی جان چ تیجا رل جائے لوگ حلال دا نہیں مانتے, اور جڑا ایمان وچ تیجا رلا لے نا, اللہ نے نبی نوح دے پتر دی مثال دے کے کیا حلال دا وہ بھی کو نہیں رہندا. فرمایا اساں اے دے جناب جان دے اندر عدل کیتا, ماں تے باپ نہ تیجے نو رلن نہیں دیتا, ایسی میرا عدل میرا احسان. انہیں ظلم کیتا, ایمان دی واری آئی تے اللہ تے رسول تو بعد خرے کنے کو بچ ملا دیتے. میں رب ہو کے کہہ رہے ہیں یا نوح انہو لیس من اہلک, اے میرے نبی نوح اے تیرا ہے ہی, اے تیرے اہل وچوں نہیں. حالانکہ پتر کدھا ہے, بولو نطفہ نبی نوح دا, خون نبی نوح دا, بیٹا نبی نوح دا. اللہ کے تیرا ہے ہی نہیں. جنہیں تیجا رلایا ایمان وچ چھگا او دا بھی گلیا, تیجا رلیا تے بولو چھگا گلیا. ایمان وچ بھی دو, ایک الہ ہے ایک رہنما ہے. توجہ ہے جی, اے جملہ دلاں دیاں تختیاں تے نقش کر کے لے جانا. ایک الہ ہے ایک رہنما ہے, الہ کو پوجنا ہے, رہنما سے پوچھنا ہے. انشاءاللہ تیجے دی لوڑ رہنی. انہاں دوواں نو کافی سمجھے آجے. اور رہنما کون ہے, میں کیوں نہ محبتہ نچھاور کر جاواں, میں کیوں نہ عقیدتہ دے گلہا پیش کر جاواں. رہنما کون, رب کائنات نے عطا کیتا ہے, رحمت للعالمین بن کے آئے. فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. رہنما کون, جدا دل امت دا اتنا بڑا خیر خواہ دل ہے. فرمایا اے میرے حبیب دی امت, تہاڈا کوئی دکھ کملی والے کولوں برداشت نہیں ہوندا, تہاڈی کوئی تکلیف مصطفیٰ کولوں ویکھی نہیں جے جاندی, تہاڈی کوئی مشکل تے مشقت کملی والے دے دل تے بڑی گراں گزرتی ہے. اینوں کہندے نے عزیز علیہ ما عنتم. رہنما اللہ نے کیسا عطا کیتا ہے, کتے فرمایا فبما
رحمتن من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ يحب المتوکلین. رہنما اللہ نے کیسا تاکید ہے، فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین. پاک پیغمبر علیہ السلام آئے. میں قرآن دا کیڑا کیڑا مقام پیش کرا. آیتاں قرآن دیاں دل لگاؤ نظر آیتوں سے ملا کر آیتوں سے ملا کر ان کی یکجا ثنا کر رہا ہوں. سنا دیا کو تسی بھی محبت نال کوئی شے سناؤ کہو سبحان اللہ. حضرات جدا سینہ ٹھردا ہے پیا، جدا منہ میٹھا ہو رہا ہے، کملی والے دے نام نال ایک بار درود پڑھو محمد صلی اللہ علیہ وسلم. اور ذرا غور کرے آج پاک پیغمبر علیہ السلام دا ذکر ہو رہا ہے نا. قرآن دے مقامات آیتوں سے ملا کر ان کی یکجا ثنا کر رہا ہوں. بات رخسار کی آ گئی ہے، بات رخسار کی آ گئی ہے. وضحا کر رہا ہوں. دل لگاؤ محبت نال سنے آجے. بات رخسار کی آ گئی ہے، وضحا کر رہا ہوں. اور میں قربان جاؤں پاک پیغمبر علیہ السلام دی محبت دے اندر ایک جملہ اور سنے آجے. بند کر کے میں اپنی یہ آنکھیں سو رہا ہوں، یہ امید لے کر سو رہا ہوں، یہ امید لے کر خواب میں ہوگا دیدار سرور. سو رہا ہوں یہ امید لے کر خواب میں ہوگا دیدار سرور. بند کر کے میں اپنی یہ آنکھیں دل کو غارے ہیرا کر رہا ہوں. اللہ دے محبوب دیاں ملاقاتاں زیارتاں سعادتاں اللہ سب نو اپنے حبیب دا دیدار کروا دے. اللہ سانو خوش نصیب بنا دے. اللہ او سونا چہرہ وکھا دے. اللہ اپنے حبیب دیاں زیارتاں کروا. شان نا محبوب کائنات دا ذکر کراں. حضرات اپنے ویراں دا حکم بھی پورا کراں. میں صدقے سونا مکھڑا سبحان اللہ سبحان اللہ. میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکڑا. ٹھر جانے اکھیاں میریاں جو سفنیاں نے گھیریاں. کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے. کوئی بجلی دا لشکار کہے کوئی چن دا چمکار کہے. میں چن کہا انصاف نہیں چن دا تے چہرہ ہی صاف نہیں. چن آپ بھکھا دید دا چن آپ بھکھا دید دا پج لا کے آؤندے عید دا. ایتھے چن نو پوچھدا کونے سورج دی نیویں تونے. ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندا سا نہیں. بڑا سونا نبی یوسف قرآن وی
दसदा ना पिया बड़ा ही सोहना पर इत्थे यूसुफा दीवा नहीं कोई उच्ची लैंदा सा नहीं जा पुछ ले हबशी बिलाल नु जिस डिठाई सोने लाल नु पिया मारा ते मारा खावदा पर बुआ नहीं छड़ के जावदा एक बार जिसने तकिया ओ फिर नहीं उठ सकिया जुल्फा फपाइया रब ने डिठिया डटाइया सब ने तकदीरों जद कोई आ गया तकदीरों जद कोई आ गया जुल्फा ने कुंडल पा लिया चौड़ी पेशानी सच दी एक लाट दूरों बज दी कोई दीवा रोशन मनदा कोई दीवा रोशन मनदा कोई टुकड़ा आके चन्न दा अखियां सुरख ते कालियां लख लख हयावां वालियां दो लाल टहना बालियां या बिजलियां चमकालियां सदके नूरानी दंद ने लाहौर वालों तड़प जाओ सदके नूरानी दंद ने मोती डब्बी विच बंद ने अंदर ही अंदर दमक दे पे कलियां वांगू चमक दे थोड़ा तबस्सुम आ गया वेड़े नू चानन ला गया विच मुस्कुराहट खुल्क सी जिस मोलिया सब मुल्क सी सोहना जदों सी बोलदा इंज लगदा मोती रोलदा आका थी खुशबू आमदी मदनी थी खुशबू आमदी सोने थी खुशबू आमदी रूहां नू खुश कर जामदी पावे ना इतर लगाम दे खुशबू दे हुल्ले आमदे क्या ऐसा रहनुमा काफी नहीं दो ही ने सोने जिमें जान च दो इन्हें ईमान विच भी दो जान में एक माँ है एक बाप है ईमान में एक इलाह है एक रहनुमा है इलाह को पूजना है रहनुमा से पूछना है अल्लाह दोवां दोवां दा सानू काफी दोवां दोवां दा बन के दोवां दोवां नू काफी मनण दी तौफीक अता फरमा दे अल्लाह इस गुलशन नू रहिंदी दुनिया तक आबाद फरमा मरकज़ी जमीयत अहले हदीस आलमी अहले हदीस यूथ फोर्स लाहौर दे अहबाब मुबारकबाद दे मुस्तहिक ने इस सिलसिले नू भी जारी रखे है और नाल नाल सैलाब ज़दगान दी इमदाद और बहाली वास्ते बड़ा माशाअल्लाह काबिल तहसीन काबिल जिक्र कम कीता कारनामे अंजाम दिते नाज़िम लाहौर जनाब हकीम अब्दुल लतीफ मदनी साहब तशरीफ फरमा ने लाहौर जमात ने बड़ा माशाअल्लाह और इसी तरह साडे प्यारे मेरे भाई हाफिज सईद इमरान साहब माशाअल्लाह मुजाहिदाना और अनथक मेहनत और कोशिशां इन्होंने सैलाब ज़दगान दी बहाली वास्ते अहबाब दे तावन नाल कीतियां इस मरकज़ दे दोस्तां भी तावन कीता मैं दुआ करना अल्लाह ताला वो भी अमल कबूल फरमाए ये भी अज दा अमल निजात दा ज़रिया बनाए मेरे भाई कारी अनस अब्दुल मतीन असगर हफिज़हुल्लाह और हजरत कारी साहब दे ए अजीम साहबजादे इस मरकज़ नू आबाद करने वास्ते अल्लाह ताला इन्हां मजीद सलाहियतां तौफीकां हिम्मतां अता फरमाए मुआमिनीन नू साथियां नू अल्लाह जज़ाए खैर अता फरमाए व अक़ूलु क़ौली हादा वस्तग़फिरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन आखिर दअवाना अल्हम्दुलिल्लाह। आज़म साहब भाई उन्हां दी वालदा बीमार है दुआ करो अल्लाह ताला आज़म भाई दी वालिदा नू सेहत कामिला अजल अता फरमाए।